کار میں بات کو مختصر کر دیا سیدہ صغرا پاک جس والے جدا ہوں میاں ایک قافلہ چلیا مختصر قافلہ آقا حسین چل دیا کربلا دی سرزمین تے پہنچن حضرت آقا حسین نے فرمایا ذرا سواری روکو سواری رک گئی آقا حسین سواری تو زمین تے اترین آپ نے مٹی اٹھائی اپنے ہاتھ تے رکھی ہے حضور والا مٹی رکھ کے فرمایا وہ مٹی ہے جڑی جبرائیل امین نے میرے نانے نو پیش کیتی سی اور آکھیا سی آقا جس دن تہاڈا حسین شہید ہوئے گا یہ مٹی خون بن جائے گی فرمایا لوگو ایتھے خیمے لا دیو میری آخری آرام گاہ ہے فرمایا بس میری منزل آ گئی ہے ایتھے خیمے لا دیو خیمے لگ گئے کربلا دی سرزمین ہے اکھاں وچ آنسو بہون والے اللہ تواڈے آنسواں نو قبول فرمائے میرے آقا حسین جدو خیمے لگ گئے کربلا دی زمین دے اوتے اور اوتھے خیمے لگے بالآخر یک محرم الحرام 2 محرم 3 محرم 4 محرم 5 محرم 6 محرم جدو سات آیا یزیدیہ نے آقا حسین دا گھیرا تنگ کر دیتا پانی روک دیتا خیمیاں وچوں آوازیں آ رہے الاتش الاتش پانی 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 پر پانی نہیں دیندے یزیدی ایسی ظالم بن گئے یزیدی کتے تے پانی پی رہے نے یزیدی جھنب تے پانی پی رہے نے پر میرے نبی دی آل نو پانی نہیں پین دیندے اکبر پاس دی وجہ تو پریشان ہے اصغر دا حل خشک ہو گیا ہے میرے آقا حسین دی ننھی جی سکینہ پانی تو پریشان ہے آقا حسین پانی بالکل جس والے بند کر دیتا گیا حضرت آقا حسین امام علی مقام نے جس والے 9 محرم الحرام دا راسی آقا حسین نے فرمایا آؤ لوگو سارے لوگ کٹھے ہو گئے بھئی ذکر حسین ہے اے دے وچ مسکراؤ نا محبت نال میری گل سن لو درد دل دے نال پڑھ رہے ہیں میرے آقا حسین دے ہوتے وقت آیا ہے سنو اولاد والیو میرے آقا حسین نے جس والے چراغ جل رہی آسی اور سارے لوگوں نے اعلان کر کے آکھیا لوگو جڑے میرے نال آئے ہو واپس جانا چاہندے ہو چلے جاؤ میں تواڈے تے کوئی گلہ نہیں کراں گا کیونکہ مینوں حالات دا نہیں پتا کہ کی ہونا ہے اور حالات ہو جے بالکل سازگار ہو گئے نے جڑا جانا چاہندا ہے چلا جائے کل نو اے نہ آکھیو اسی حسین دے نال گئے ساں تے ساڈے نال یہ معاملہ بنیا پر میں اجازت دے رہا بالکل جانا چاہندی ہو چلے جاؤ چراغ بجھا دیتا تاکہ کوئی شرمندہ نہ ہوئے اے نہ آکھے شرمساری دی وجہ تو میں نہ جا سکیا نہ چراغ بجھایا ان جس والے چراغ روشن کیتا لوگاں نے جانا تو دور کوئی اپنی جگہ تو ہلیا تھا کرے نہ کیا حضور تیرے بابے دا کلمہ پڑھئے تینوں مصیبت چھاڑ کے چلے جائیے سانوں وفادار کون آکھے گا حضور نہ اسی نہیں جانا حضرات میرے آقا حسین دا ویر جنوں عباس علمدار آکھیا جاندہ ہے ویر جنوں ابو بکر بن علی آکھیا جاندہ ہے جنوں عمر بن علی آکھیا جاندہ ہے عثمان بن علی آکھیا جاندہ ہے آج لوگ کہتے ہیں کہ حضرت مولا علی کی صحابہ کرام سے بنتی نہیں تھی میں کہ کچھ حیا کر کدی کوئی اپنے پترہ دے نام بھی دشمنہ دے نام تے رکھ دے کوئی اپنے پتر دا نام ابو جال رکھ دے دسواں کوئی اپنے پتر دا نام ابو لاب رکھ دے کوئی اپنے پتر دا نام جڑا ہے وہ کافران دے نام تے رکھ دے نہیں کیوں آنے نہیں ہوتے ظالم سن ہوتے کافر سن میں آنا اگر جتھے دشمنی ہوئے دشمنہ دے نام دے پترہ دے نام نہیں رکھے جاندے حضرت مولا علی نے اپنے پتر دا نام ابو بکر رکھ کے دسیا کہ میں ابو بکر نال پیار کرنا وا اپنے بیٹے دا نام عمر رکھ کے دسیا میں عمر نال پیار کرنا وا مولا علی نے اپنے بیٹے دا نام عثمان رکھ کے دسیا میں انہاں نال پیار کرنا وا اور اس بات کو ثابت کر دیتا کہ ابو بکر دی خلافت بھی بار حق ہے عمر دی خلافت بھی بار حق ہے عثمان دی خلافت بھی بار حق ہے اور پیچھے نمازہ پڑھ کے مولا علی نے دسیا لوگو میں بھی انہاں دی اقتداء وچ نمازہ پڑھ کے انہاں دی غلامی دا اظہار کیتا ہے تسی بھی کریا اللہ اکبر کبیرہ بس بات مختصر ہے حضرت آقا حسین جس والے حضرات 10 محرم آیا میرے کول 5-7 منٹ رہ گئے نے اگر توجہ نال سننا چاہندے ہو تو میں پڑھ دیا 10 محرم آ گیا حضرت آقا امام علی مقام نماز فجر دا ٹائم فرمایا اکبر جی بابا
فرمایا اٹھ فجر دی اذان پڑھ. جس ویلے شہزادے نے اذان پڑھی ہے حضرات سنو محبت نال جملے سنو. آقا حسین نے اٹھے نے امام برحق نے امامت فرمائی ہے. عزیزان دی وقار جس ویلے آقا امام علی مقام میں پتہ چلیا گھیرا تنگ ہو گیا ہے ظالمہ پانی بند کر دیتا. آقا حسین رات دا ویلا خیمیاں وچ چکر لائے نے. جدو خیمیاں وچ گئے نے خیمیاں وچ ذکر و اذکار پیا ہوندا ہے خیمیاں وچ نمازاں پڑھیاں جا رہیاں نے نوافل پڑھے جا رہے نے آقا دی ذات تے درود و سلام پڑھیا جا رہا ہے. آقا حسین نے فرمایا اہل بیت اہل بیت کے گھر والیوں فرمایا میری بہن زینب آگیا میری بیٹی شکینہ فرمایا میرے پتروں ساریاں نو آقا حسین مخاطب کر کے آدن صبر دا دامن نہیں چھوڑنا اسی شافرہ دی اولاد فاویلا نہیں کرنا رونا پٹھنا نہیں نانا فرمایا صبر کو لو کم لیا جے. آقا حسین جس والے خیمے آوچ گئے نے بالآخر صبح ہو گئے 10 محرم الحرام شریف کا دینے نماز فجر دا ٹائم. آقا امام علی مقام نے فرمایا اکبر جی بابا فرمایا اٹھ جا اذان پڑھ. شہزادی نے اذان پڑھی ہے امام برحق نے امامت فرمائی ہے پھر تعویل خطبہ ارشاد فرمایا ہے. فرمایا لوگوں میری الویکھو میں کون میں یو حسین جدی ماں فاطمہ زہرا میں یو حسین جدا بابا علی ہے میں یو حسین جڑا نانے دی مہر نبوت سواری کرن والا میں یو حسین جنہ دے گھر بغیر اجازت و فرشتہ بھی داخل نہیں ہوندا میں یو حسین جنہ دی دربانی جبرائیل کر دے لوگوں میری الویکھو میں کون میں یو حسین جڑا سجدے دی اندر نانے دے اتے سوار ہو جائے میرا نانا سجدے نو لمبا کر دیندا ہے. فرمایا میں او حسین نانے دی مہر نبوت دے کھیلن والا نانے دے کنیا تے بہن والا میں یو حسین جدے زبان نو آقا چوسیا کر دے سن میں یو حسین جنہوں نبی اپنی زبان چوسوایا کر دے سن. ذرا میری الویکھو میں کون پر جنہ دے دل و دماغ دے اتے دنیا دیاں پھٹیاں بن جاندیاں نے وہ قدوں پہچان کر دینے خون رسول دی قدوں احترام کر دینے خون رسول دا. حضرات انہاں کیا حسین بیعت کر لے میرے امام نے فرمایا ہے فرمایا بیعت نہیں کراں گا بیعت کرنی ہوندی میں مدینہ نہ چھڑ دا فرمایا بیعت کرنی ہوندی میں قافلہ لے کے نہ ہوندا بیعت کرنی ہوندی میں پردے دار بیویاں نو نہ لے کے ہوندا بیعت کرنی ہوندی 6 مہینے دا فکر نہ لے کے ہوندا فرمایا بیعت نہیں کراں گا ایک گردن کٹی تے جا سکدی ہے. حضرات بالآخر آقا حسین نے جو خطبہ دیتا ہے ظالمہ دے تے فرمایا ہویا کیونکہ دنیا انہاں دے دماغاں دے تے غالب آ چکی سی. بالآخر کی ہویا مسلمانوں شہادہ والا سلسلہ شروع ہو جائے. اس تو قبل آقا حسین دا خطبہ سن کے حضرت ہور آگے آقی آندے نے حضور میرے کو غلطی ہو گئی ہے میں معافی دے دیو. میری آقا حسین نے فرمایا اور آ جاؤ جڑا ساڈے دامن نہ لگ جاندا ہے او دا بیڑا پار ہو جایا کر دے آ جا ساڈے دامن نال وابستہ ہو جا. حضرات جس ویلے شہادت دے سلسلے شروع ہو گئے کدی عبداللہ بن وہب قلبی قربان ہوندے کدی عباس بازو قلم کروان دے کدی ننے ننی اونوں محمد اپنی جاناں دا نذرانہ پیش کر دے کدی قاسم دی جوانی لٹی جا رہی ہے. کربلا دی اندر جس ویلے شہادت دا سلسلہ شروع ہویا 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خوش زباناں 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خوش زباناں پھر بھی ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جواناں بیت یزید قبول نہ کیتی تقیال نبی دیا شانہ صبر حسین دا ڈٹھا وچ کربل دیا میدانہ. بالآخر جس ویلے شہادت دا سلسلہ شروع ہویا میرے امام دا جوان لختے جگر
18 سال دی عمر شہزادہ علی اکبر جڑا ہم شکل مصطفی آقا حسین دی بارگاہ وچ جائے نے ابو جی مینوں اجازت دے دیو میں جانا چاہنا اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کرنا چاہنا حضرت علی اکبر آکھیا میرے امام نے فرمایا اکبر تو چلا گیا میرے نانے دی تصویر چلی جائے گی اکبر جدو نانے دی یاد ہوندی ہے تیری صورت نو ویکھ لینا وا ہم شکل مصطفی اکبر تو نہ جا آکھیا بابا اگر نانے نبی آکھیا اکبر سارے آئے تو نہیں آیا میں کی جواب دیواں گا اگر میرے نانے نے آکھیا قاسم آیا اکبر تم کیوں نہیں آیا عباس نے بازو قلم کروائے تو کیوں نہیں آیا اصغر آیا تو کیوں نہیں آیا اور محمد آئے نے تو نہیں آیا ابو جی میں کی جواب دیواں گا مہربانی کرو میں نے اجازت دے دیو میرے امام نے فرمایا اکبر جائے اپنے پھوپھی امی دی خیمے میں چلا جا ثانیے زہرا کو دی اجازت لے لے علی اکبر چلے نے اپنے پھوپھی دے خیمے میں گئے نے سیدہ زینب ویکھیا میرا بھتیجا آیا ہے سیدہ اٹھیاں آؤ میرا بیٹا آ جا علی اکبر آ جا علی اکبر دوڑ کے پھوپھی دے نال چبڑ گئے نے آقا پھوپھو اماں آخری دفعہ اکبر نو ویکھ لے پھر تینوں اکبر نظر نہیں آئے گا سیدہ زینب دیا اکھاں وچوں آنسو آ گیا فرمایا علی اکبر تو چلا گیا میرے نانے دی تصویر چلی جائے گی آکھیا مینوں اپنے پتر نہیں ہو یاد لینے اکبر بھولنی نہیں تصویر تیری آکھیا پھپھو اماں ایک پاس نانے دا دین ہے دوجے پاس اکبری آکھیا اکبر تینوں روک دی تے نہیں علی دی بیٹیاں تینوں روک دی نہیں پر اتنا اظہار کر رہی تو چلا جائے گا نانے نبی دی صورت اکھا تو جدا ہو جائے گی آکھیا پھوپھو اماں مینوں اجازت دے حضرات مختصر کر رہی سیدہ زینب نے جدوں اجازت دیتی شہزادہ علی اکبر جدوں چلن لگی آئے میرے امام دی چھوٹی بہن جدا نام سیدہ سغرا ویر دے نال نال پہ چل دیئے پہنا والے بیٹھے ہو پہنا نال پیار کرن والے آئے ہو اج باب ٹر جائے پہنا ویران دے دروازیاں تے آ جاندیاں نے آدیاں نے ویران تیرے بغیر مینوں سہارا کوئی نہیں ویران فقط تیرا سہارا ہے علی اکبر دی بہن نال نال پہ چل دیئے ویران ذرا رک جا ساریاں نو ملی آئے ویران مینوں بھی مل لے میرے نال بھی پیار کر لے علی اکبر بہ گئے نے فرمایا آجا سکینہ تو بھی پیار کر لے سیدہ سکینہ نے ویر دے گل وچ باواں پا لیا اکھاں وچ آنسو آ گئے رو کے آندیاں نے ویرا تو چھڑ کے جا رہی ہے اس بہن دی کی زندگی جدا ویر کوئی نہ ہوے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا شالا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا آکھیا ویرا تو چلا گیو ویرا ساڈا کون خیال رکھے گا روندیاں نے علی اکبر فرمایا بہنے چپ کر جا نہ رو بیٹا بیٹھ جاؤ اے پانی دی پیاس سارے لگ جائیں گے میرا پتر بہ جا صرف 5 منٹ دے دیو پھر سارے نو پانی پیاؤ سبحان اللہ ایک دفعہ فرمایا علی اکبر تو چلا گیا ویرا کون ساڈا خیال کرے گا کون پیار کرے گا ویرا تیرے بڑے سہارے نے روندیاں نے آکھیا علی دی پوتی ہے سکینہ چپ کر جاؤ سیدہ سکینہ بول کی آندیاں نے ویرا مینوں ایک ویڑا یاد آ گیا ہے میری باجی سغرا تینوں مدینے اڈیک دی ہوے گی آندی ہوے گی سب پردیسی وطنی آئے تمہیں خبر موڑ مہارا
امڑی جایا مڑ لین نہ آیو سارا آ جاوے ویرا آ جا تینوں پین پئی واجا مارے آ جاوے اکبری آ جا ہن دے پرندے صبح نو جا کے شام نو واپس آ جان ویرا تینوں کئی مہینے ہو گئے نے واپس نہیں آیا اکبری آ جا حضرت علی اکبر نو آندیاں نے ویرا کر دے دہلیز وچ بیٹھی ہوئے گی ادھر سیدہ سغرا رو رو کی آندیاں نے نہ اکبری آیا تے نہ اصغری آیا تے نہ آئی پین سکینہ نہ اکبری آیا تے نہ اصغری آیا تے نہ آئی پین سکینہ تاج براوا لگدا ہے سونا یج شہر مدینہ حضرات میرے آقا حسین دا جوان لفتے جگر آکھیا پینے چپ کر جا نہ رو صبر کو لو کم لو جدو پیار کیتا بالآخر میرے امام علی اکبر نو حضرت آقا حسین نے کانڈ دے ہاتھ رکھ کے تھاپی دے کے سواری تے سوار کرایا ہے فرمایا جا بیٹا علی اکبر اللہ دے حوالے شہزادہ سواری تے سوار ہویا بس کربلا دا میدان سی ایک کوئی شیر علی دا اتے دشمن کھپے سجے ظالمانو جس ویلے حضرت علی اکبر گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے سن بالآخر ظالمہ نے ایک آوازہ بلند کیتا انہاں کیا اس انہاں رگاں وچ حیدر قرار دا خود ہے اس طرح ساڑے قابو نہیں آئے گا سارے یک بارگی دے نال مل کے حملہ کر دیو بس ظالم جس والے سارے کٹھی ہوئے نے مل کے حملہ کیتا تیرہ دے می لے پے تلوارہ دے می لے پے نیزیاں دیاں انیاں سدیاں ہو گئیاں ایک ظالم نے نیزے دا وار کیتا حضرت علی اکبر دی چھاتی وچ آ کے لگیا پترہ نال پیار کرنے والے بیٹھیو کدی چوس باپ دے دل تے کی گزر دی ہوئے گی جدو پتر کربلا دے میدان وچ گیا آج پینا دا ویر بار دے ملک چلا جائے پینا نو پتہ ہے میرا ویر آ جائے گا پوچھو سکینہ نو جنہوں پتہ ہے میرا ویر چلے آئے میرے ویر نے واپس نہیں ہونا بالآخر آقا حسین دا بیٹا سواری تو زمین تے آیا حضرت آقا حسین و آواز دیتی بابا ابو جی آقا حسین گئے نے پتر نو اٹھایا خیمیہ وچ لائے آئے زلفہ نو سواریا بس لمحہ گزریا انا للہ و انا الیہ راجعون حضرت علی اکبر شہید ہو گئے حضرات میرے آقا حسین نے اکبر قربان کیتا قاسم قربان کیتا آقا حسین نے 6 مہینے دا اصغر بھی نہیں رکھیا لوگ آخدے نے میرے آقا حسین مجبور میں کیا نا میرے حسین نو مجبور نہ آکھیں حضرت ذرا جملے سن لینا فرمائے میرے آقا حسین نو مجبور نہ کہنا ایک کربلا دے اندر فقط امتحان سی کیونکہ مقام اندر حالات ہو رویا کر دیں امتحان اندر حالات ہو رویا کر دیں نانے دے کندے آتے سوارے او مقام ہے نانے دے سجدے دی حالت جتے چڑھ کے سوارے او مقام ہے نانے زبان چوس رہی ہے او مقام ہے گلے تے خنجر چل رہی ہے او امتحان ہے حضرت علی اصغر نو لے کے گئے نے آقا حسین اور فقط اس وجہ دے نال دشنا چوندے نے لوگوں اکبر چل کے آ سکدا سی چل کے آیا جامع شہادت نوش کر گیا قاسم چل کے آ سکدا سی چل کے آیا جامع شہادت نوش کر گیا یہ 6 مہینے داس کرے یہ چل نہیں سی سکدا انہوں حسین آپ لے کے میرے حسین چوندے خدا دی قسمیں اشارہ کر دے نہر فرات مڑ کے آ جاندی آقا چوندے تے ہر پاسے پانی ہو جاندہ لیکن فرمایا مولا جی میں تم راضی ہیں او حسین راضی ہے زبان دے شکوہ نہیں لیا تھا بلکہ فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا ہر شے تیرے واسطے وے آقا حسین دا حضرات بس وہ پیغام ہے کہ ظالم جڑا ہوئے فاسق ہوئے فاجر ہوئے نماز چھوڑن والا ہوئے شرابہ پین والا ہوئے
وہ دی اقتداء نہیں کرنی، وہ دی پایت نہیں کرنی، وہ دے پیچھے نہیں چلنا۔ اج اپنے آپ نو حسینی کہن والے آ، کدی اپنے وچ غور کر، میرے آقا حسین نے کربلا دے میدان چ نماز نہیں چھڈی، تو ایتھے دنیا وچ نرم بستریاں تے بیٹھ کے تے سو کے نماز چھڑ دے تے تیرا حق نہیں بندا تو اپنے آپ نو حسینی آکھے۔ آقا تے نیزے دی نوک تے چڑھ کے قرآن سنایا ہے، تو میں قرآن نہ پڑھیے سادہ حق بندا ہے اسی اپنے آپ نو حسینی آکھیے۔ اج کیڑا کیڑا بندہ ارادہ کردا ہے اس محفل دی وسعت نال کہ انشاءاللہ اسی نماز پڑھاں گے۔ ہاں جی، کیڑا کیڑا ارادہ کردا ہے انشاءاللہ نماز پڑھاں گے، انشاءاللہ قرآن پڑھاں گے، مدینے والے نبی دی ذات تے درود و سلام پڑھاں گے۔ بس وہ اشعار ہے ایک جملہ جڑے ساڈے باقر بھائی اکثر میرے کو سنتے رہندے اور سٹیٹس بھی لگا ہوندا ہے تے اکثر وہی سنتے رہندے۔ چلو وہ میں جملے پڑھ دیا تے میک چھڑ دیا۔ بس لوگوں پیغام ہے جڑا پورے پنجاب میں دے رہے ہیں، ہر بندے نو سمجھا رہے ہیں تے یہ کہہ رہے ہیں، آل سے کر وفا کرو گے دنیا تم سے وفا کرے گی۔ اگر تیری بات میری بات نال مل جائے تے ایک دفعہ اپنی سجا ہاتھ کھڑا کر کے گواہی دے دے، قیامت میں فرشتے آکھن گے حضور انہاں گواہی دیتی سی دنیا وچ بیٹھ کے، مل کے کہہ لے ذرا آل سے پاکھڑی کر کے، آل سے کر وفا کرو گے دنیا تم سے وفا کرے گی، آل سے کر وفا کرو گے دنیا تم سے وفا کرے گی۔ یاد حسین مناتے رہنا، زہرا تمہیں دعا کرے گی۔ امام گر بو تراب ہوگا، قبر کی مٹی بھی حیا کرے گی۔ اللہ رب العالمین میری حاضری قبول فرمائے، اس محفل کو قبول فرمائے۔ بھائی محمد باقر ہاشمی صاحب اللہ درازی عمر بالخیر عطا فرمائے، محفل کو سجون والیاں دے گھرانوں آباد فرمائے۔ بالخصوص اللہ رب العالمین قبلہ غلام ربانی شاہ صاحب دے درجات بلند فرمائے، اور تسا جنہیں ساتھی آئے ساریاں دونا اللہ قبول فرمائے، اور جو میں اچھے کلمات آکھیں اللہ میرے واسطے میرے بزرگاں واسطے ذریعہ نجات بنائے۔ اگر کمی بیشی ہو گئی رب رسول مجھ فقیر نو معاف فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے، میاں تم خوش رہو، ہم دعا کر چلے یار زندہ سو۔ ماشاءاللہ۔